کون فاطمہ سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا جناب سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ میرے تیرے کملی والے بارگاہ دے اندر آ گئے حاضر کی حضرت یا رسول اللہ یا حبیب اللہ عثمان غلام ایک عرض لے کے آ گیا ہے کملی والےوں میری التجا میری آرزو کو بول کی جائے ارشاد فرمایا غلامہ بولتے سینا عرض کی تھی کملی والےوں دل دے اندر تڑپیں آ رہی ہے دل دے اندر خیال پیدا ہوا ہے میرے گھر دے اندر جناب والا دے قدمین لگ جان میرا گھر بھی شانہ والا بن جائے میرا گھر بھی عظمتہ والا بن جائے میرے کملی والے ورس کا دل سونیا اگر ایک گل قبول ہو جائے آج دی رات دا کھانا میرے گھر دے اندر کھایا جائے میرے گھر دی دعوت قبول کی جائے کملی والے نے فوراً دعوت قبول کر لئی ہے صحابہ کرام نو بھی نال لیا میرے کملی والے نورانی قافلہ لے کے پہ گزرے جاندے نے جناب سیدنا صدیق اکبر بھی نال نے عمر فاروق بھی نال نے عثمان غنی بھی نال نے حیدر قرار بھی میرے کملی والے نال نے آئیو اشار کرنے کے طرف ابو بکر عمر عثمان ادھر حیدر ادھر ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا کملی والے انج پہ پردے جانے رے صحابہ اکرام دی تصویری طرح لڑی بنی ہوئی ہے میرے کملی والے دے پیچھے میرے عثمان بھی تردے جانے میرے کملی والے نے قدم مبارک اٹھایا نالین مبارک اٹھایا عثمان پہ گنتی کر دے جاندے نے میرے کملی والے نے ارشاد فرمایا عثمان لبیک یا رسول اللہ فرمایا عثمان میرے قدم پہ آ کیوں گھننا ہے عرض کی یا رسول اللہ اسا کرم فرما کے دے آئے اسا مہربانیاں سرداراں دیاں بیٹیاں نے قریش مکہ دے سرداراں دیاں عورتاں نے لیکن تو کتنے نصیباں والی ہے تو جنتی عورتاں دی سردار ہے اس واسطے غم زدہ نہ ہوئی ایک اللہ کر دیا خالق کائنات نے جبریل امین نو بھیج چھڑیا میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر جناب جبریل امین حاضر خدمت ہوندے نے سب تو پہلا ہاتھ جوڑ کے کملی والے دی بارگاہ دے اندر جبریل نے درود و سلام پیش کیتا پھر عرض کرتے نے یا رسول اللہ وعدہ رب پہ آیا خدا دے ہم صدا ہونے کی ضرورت نہیں اپنی بیٹی فاطمہ نو اے او چادر پرانی پھٹی پرانی چادر دے کے شادی کے اندر بھیج چھٹو اگے میں جانا یا تواڈا رب جانے میرے کملی والے نے جدوں سنیا جبریل امین دے توسل دے نال رب دا پیغام سنیا فوراً بیٹی فاطمہ نو اجازت فرمائی بیٹی فاطمہ قریش مکہ دیاں عورتاں دی شادی دے اندر شامل ہون واسطے جا رہی ہیں لیکن دیکھو تے صحیح نا او قریش مکہ دیاں عورتاں آپس دے اندر مل جل پیاں کر دیاں نے آپس دے اندر گلے شکوے پہ ہو رہے ہیں ایک جنابے والا منافقت دیاں گلاں ہو رہی ہیں ایک عورت کہندی ہے اج ویکھنیاں کہ چن دے تو ٹوٹے کرن والے دی بیٹی کنج دا لباس پا کے آؤندی ہے دوجی کہندی ہے اج ویکھنیاں اے نبیاں دے سردار دی بیٹی اج کس انداز نال شادی دے اندر شامل ہوندی ہے دوجی بولی ہے اج ویکھنیاں جنہیں ٹوٹیا سورج واپس بلا لیا اج او دی بیٹی کس رنگ دے اندر
پہ آ رہی ہے ایک اور بولیاں بولن والی بول دی اج ویکھ لیا اے پتھراں کلمہ پڑھان والے دی بیٹی اج کس رنگ دے نال کئی شادی دے اندر آ رہی ہے انہاں دے گمان دے اندر ذہن دے اندر اے گل پئی رچی ہوئی ہے اے پئی گل سر تے کوئی نہیں پھٹے پرانے کپڑے پا کے آئے گی اسی ساریاں مل کے مذاق اڑاواں گیاں اسی ساریاں آکھاں گیاں ویکھو تے صحیح نا حاکماں دی حالت ویکھو اے نبیاں دے سردار دی بیٹی اے جھن دے دو ٹوٹے کرن والے دی بیٹی ڈوبے سورج کو واپس لے آن والے دی بیٹی تے لباس تے ویکھو تے صحیح نا اے منتن جاری ہے گفتگو جاری ہے میرے کملی والے دی بیٹی سامنے کو آندیاں ویکھیا کوئی ایسے مکہ دیاں عورتاں نے جدوں ویکھیا تے جناب والا کنا دے اندر ایک کوئی بلاوا آندا جا رہا ہے نی عورتوں کھڑیاں ہو جاؤ اے عورتوں کھڑیاں ہو جاؤ کملیوں کھڑیاں ہو جاؤ قانون نہیں پتہ آن والی کون ہے اے آن والی عام نہیں بلکہ نبیاں دے سردار دی لختے ذکر آ رہی ہے اے او عظمتاں والی بیٹی آ رہی ہے اس نو کملی والے نے اپنے دل دا ٹکڑا آکھیا ہے اے اس کملی والے دی بیٹی آ رہی ہے جس دے بارے دے اندر میرے خالق کائنات نے فرمایا جس نے محمد عربی دی بیٹی نو غضبناک کیتا ہے انہیں رب نو غضبناک کر چھڑیا اے ویکھ دیا اے کنا دے اندر کوئی آواز آیا نے اے ساریاں قریش مکہ دی عورتاں ادب تے محبت نال احترام دی نیت نال کھڑیاں ہو گئیاں اکھاں پھٹیاں رہ گئیاں کی ویکھ دیاں نے اینا حسن و جمال والا چہرہ پیا نظر آ رہا ہے چہرے تو نظراں جدوں لباس تے بن گئیاں نے یہ فرمان والے نے اے ارشاد فرمایا ہے جنابی لکھن والے نے لفظ لکھے نے دیکھیا بڑا خوبصورت قسم دا لباس آیا ہویا ہے ملبوسات نال مسجد خاتون جنت پہ آیا رہے فرمایا کسے نے ادھروں لہنگا پھڑیا ہویا ہے کسے عورت نے ادھروں لہنگا پھڑیا ہویا ہے کوئی خوشبوواں پہ دیندی آ رہی ہے کوئی جنابے والا پکھیاں پہ جھولدی آ رہی ہے عورتاں کہنے لگیاں عورتاں ساڈے منصوبے کدھر گئے اساں کی سوچیا اساں کی منصوبے بنائے نے توبہ استغفار کر دیا نے رب دی بارگاہ دے اندر توبہ استغفار کر دیا بیٹی فاطمہ جدوں قریش مکہ دیاں عورتاں دے قریب پہنچیاں او عورتاں جڑی دشمنی کا اظہار کر دیا پیاں نے فوراً سجدہ دے قدماں دے نال لپٹ کے نبی دا کلمہ پڑھ چھڑیا سبحان اللہ روایت چل رہی ہے